تمام در حمد و ثنا توصیف و توقیر وحدت و کبریائی اللہ وحدہ لا شریک دے واسطے جو مالک القدوس بھی ہے، الہ العالمین بھی ہے، مالک ارض و سما بھی ہے، تمام جہانہ دا پالنہار بھی ہے اور تمام جہانہ دا پروردگار بھی ہے۔ او دی حمد و ثنا توصیف و توقیر وحدت و کبریائی تو بعد نبی کریم رؤوف الرحیم شفیع معظم نور مجسم ہادی سبل ختم رسول احمد مجتبی حبیب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس معطر معمبر ارفع علی بارگاہ دی اندر اپنی محبتاں عقیدتاں اور ارادتاں دا خراج پیش کرن دو بعد معزز محتشم قابل صد احترام سادات اکرامی اور دیگر معزز و محترم حاضرین و سامعین و ناظرین، اج دی محفل ایصال ثواب دے نال حوالے نال انعقاد پذیر ہے۔ انتہائی مختصر وقت قبلہ سید مسرت حسین شاہ دامت برکاتہم العالیہ آپ نے اللہ دے موقع دے ہوتے بھی یاد فرمایا، اور میری بدقسمتی کہ میں تھے موجود نہیں سا، اور اج بھی آپ نے حکم فرمایا میرے واسطے صورتحال انج دی بن گئی سی کہ آئی جان شکنجے اندر جیوں ویلن وچ گنا، رو نو کہو اج رو محمد اج رویں تامنا، کیونکہ وعدہ نبھانا بڑا ہی ضروری ہے۔ انشاءاللہ میں 10-15 منٹ دی گفتگو کرن تو بعد ضلع چکوال دے اندر پہنچنا ہے۔ انہاں دوستان نال میرا وعدہ سی، لیکن قبلہ شاہ صاحب دا جدو حکم پہنچیا اتھے بھی انکار نہیں سی ہو سکتا۔ صرف اور صرف 10-15 منٹ دی گفتگو اللہ رب العزت دی لا ریب و بے عیب کتاب قرآن مجید فرقان حمید نے اپنے محبوب علیہ السلام دے منن والیاں نو دسیا ہے کہ اس کریم رب نے ماں باپ نو کتنیاں عزتاں، شاناں، عظمتاں، رفعتاں اور بلندیاں دے نال نوازے ہے۔ ساری زندگی کو بندہ قیام کردہ رہے، سجود کردہ رہے، بیت اللہ شریف دا جا کے طواف کردہ رہے، تیرے تے میرے کریم مہربان آقا علیہ السلام نے اپنے فرمان دے ذریعے ساڑھے تک کے پیغام پہنچایا ہے کہ میرا کلمہ پڑھن والے ہو جدے ہوتے ماں تے باپ راضی نہیں، او ساری زندگی بھی بیت اللہ شریف دا طواف کردہ رہے، او دی کوئی حاضری رب دی بارگاہ قبول ہو سکتی نہیں۔ بڑا سادہ جے پنجابی دا انداز ہے، تسی بولو گے تے میں نے صرف انہا لگے گا تو گل سمجھ آمدی ہے بھی آکھو ہاں سبحان اللہ۔ اسی شروع تو الحمدللہ بچپن دے وچ تھے علی پور شریف ساڑھے واسطے ساڑھا روحانی مرکز ہے، اسی الحمدللہ تھے آندے جاندے رہے ہیں۔ انہاں وچ اے بڑی خوبی پائی جاندی ہے کہ اے بڑی توجہ نال تے محبت نال سنن والے لوگ نے۔ اللہ رب العزت انہاں محبتاں نو قیامت دی صبح تک، کیونکہ یہ ساڑھی محبت اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے وے، اللہ قیامت تک انہاں محبتاں نو آباد فرمائے۔ برادران اسلام، برادر مکرم برادر اصغر حافظ دلدار صاحب، انہاں دے والد کریم دنیا تو گئے نے۔ میرا کریم رب سماجی و سیاسی شخصیت لوکاں دے نال پیار والا معاملہ رکھن والے راجہ یاسین صاحب، اللہ رب العزت مرحوم دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ اچھے لوگ سن، پیار کرنے والے سن، اور اچھیاں لوکاں دی اگر بندہ پوچھنا چاہے کہ تواڈے کول کی دلیل ہے کہ وہ اچھے سن، تسی آکھ چھڑے بہ کہ تسی انہاں نال ٹرے نہیں پھرے نہیں، ہاں بہنا میرا نصیب ہویا انہاں دے نال، او دی سب نال وڈی دلیل اے ہی ہوندی ہے جنہاں دے ماں پیو برا وقت گزار کے جاندے نے، انہاں دیاں اولاداں پیچھے محفلاں کروا کے ایصال ثواب نہیں کر دیا۔
پتہ یہ چلتا ہے کہ رزق حلال کوئی کمان والا ہوئے تے اولاد دی رزق حلال دے نال پرورش کرنے والا ہوئے وہ وڈے ہو کے سوال نہیں پوچھتے کہ انہاں نوں ایصال ثواب پہنچدا ہے کہ نہیں پہنچدا، لکھیا کتھے ہے، کرنا چاہیے ہونا چاہیے نہیں، بلکہ وہ کریم رب دی بارگاہ وچ ہاتھ چک کے دعاواں کردے نے کہ مولا تو بھی کریم ہے، جس نبی دے امتیاں او نبی بھی کریم ہے۔ اور ماں تے باپ، ہر ماں باپ اپنی اولاد دے واسطے کریم ہوندے نے، میرے سونیاں کریم ربا جڑے کریم ساڈے کولوں وچھڑ گئے نے ماں باپ، میرے مالک انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرما۔ برادران اسلام، قرآن مجید فرقان حمید دے کولوں او پوچھئے کہ قرآن نے سنوں کی حکم دیتا ہے والدین دے بارے۔ اللہ رب العزت نے اپنے محبوب علیہ السلام نو مخاطب کر کے فرمایا کہ محبوب یاد کر اس وقت نو اسی تیری امت تو پہلے بنی اسرائیل کو بھی ایک کوئی وعدہ لیا سی کہ عبادت کرنی ہے رب دی تی ساری زندگی فرما برداری کرنی ہے اپنے ماں باپ دی، اپنے ماں باپ دی۔ او قرآن کو لوگ پوچھئے